إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أحياكم ثم يميتكم ثم يحييكم إن الإنسان لكفور. مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، آواز سادی کر دے. اللہ سبحانہ و تعالی دا ساڈے اتے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنایا ہے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم یہ ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنائے. حضرات جی وقار ماشاءاللہ جدائے دعوتی تبلیغی اصلاحی پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، اور میرے تو قبل تسی احباب جماعت دے عظیم خطیب، قرآن و سنت دے عظیم ترجمان حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شہو پوری حافظہ اللہ تعالی دا بڑا شاندار اور بڑا جاندار خطاب سماعت فرما چکے. چند منٹ بڑی محبت دے نال، بڑی توجہ دے نال اپنے اس مہمان دیاں گزارشات بھی سماعت فرماؤ. اللہ تعالیٰ اپنی رحمت دے نال قرآن و سنت دیاں باتاں سن سنا کے سمجھ کے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. کوئی بھی بیان، کوئی بھی تقریر، کوئی بھی خطاب اگر کسی عنوان دے تحت ہوئے تو وہ باتاں اپنے اندر بڑا اثر رکھ دیں، لوگاں واسطے بڑیاں مفید ثابت ہوندیاں. اور اگر بے عنوان تقریر، غیر مرتب گفتگو اور بے ربط بیان ہوئے تو بعض اوقات بڑی علمی گفتگو بھی اپنا اثر کھو جاندی، غیر مفید اور بے اثر بن جاندی. تو کسی بھی بیان واسطے عنوان دی بڑی اہمیت ہے. قرآن پاک اللہ دا بیان ہے، قرآن اللہ دی تقریر ہے، قرآن کریم اللہ پاک دا خطاب ہے، اور اللہ دا خطاب اور اللہ دا بیان بے عنوان نہیں.
اللہ دی تقریر دا بھی ایک موضوع ہے، اللہ دے بیان دا بھی ایک عنوان ہے، اور قرآن دا عنوان کیا ہے؟ انسان۔ قرآن دا عنوان ہے انسان، اللہ دی تقریر دا موضوع ہے انسان، اللہ دے خطاب دا عنوان کیا ہے؟ بولو سارے بولو، انسان۔ اللہ دی کلام دا موضوع ہے، قرآن دا مخاطب ہے، اور حضرت انسان واسطے قرآن اس قدر لازم و ملزوم ہے کہ کوئی بھی کسی کمپنی دی تیار کردہ کوئی پروڈکٹ انسان خرید دے، کوئی موبائل ہے، کوئی اور مشین ہے، کوئی کار ہے، موٹر سائیکل ہے، کسی برانڈ دی کڑی ہے، کوئی اور الیکٹرک دی کوئی چیز ہے، ماشاءاللہ اللہم صل علی محمد، ادھر آؤ، ایتھے نہیں وڈی کرسی پھب دی، اہلا و سہلا مرحبا، فضیلت شیخ حضرت مولانا علامہ عبد الصمد معاذ حفظہ اللہ تعالی تشریف لے آئے، علماء کرام، احباب جماعت، مسلک دے خدام، اللہ تعالی ندیاں دن رات دیاں کاوشاں اور محنتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ کوئی بھی چیز خریدو او دے نال انہوں بنان والیاں نے ایک کتاب رکھ دیتی ہے کہ اس موبائل نو، اس مشین نو اس کتاب دے مطابق استعمال کیتا جائے تو یہ چیز مفید ہے، اس مشین دا فائدہ ہے، اس کتاب دے مطابق اس کڑی نو استعمال کیتا جائے، اس موٹر سائیکل نو استعمال کیتا جائے، اس مشین نو استعمال کیتا جائے، ایدی احتیاط کیا ہے؟ اس کتاب دے اندر موجود ہے۔ ایدہ صحیح فائدہ کیویں اٹھایا جا سکتا ہے؟ اس کتاب دے اندر موجود ہے۔ اس مشین نے چلنا کیویں ہے؟ اس کتاب دے اندر موجود ہے۔ انہیں چارج کیویں ہونا ہے؟ اس کتاب دے اندر موجود ہے۔ تو میرے عزیزو، ایک مشین رب کائنات نے بنائی، اللہ دیاں بے شمار تخلیقات نے، لیکن اللہ دی تخلیق دا سب تو عظیم شاہکار جو بنایا ہے کیویں؟ فی احسن تقویم۔ اس تو اللہ دی تخلیق دا کوئی شاہکار اچا اور بلند نہیں۔ جو بہترین شاہکار ہے اس مشین دے احتیاط واسطے، اس مشین دے استعمال واسطے، اور اس مشین دی تمام تر ضروریات واسطے، اور اس مشین دے تمام تر معاملات نو بیان کرنے واسطے اس مشین دے نال جڑی کتاب کلی ہے او دا نام قرآن ہے، اور وہ مشین حضرت انسان دا وجود ہے۔ انسان اور قرآن اس قدر لازم و ملزوم نے کہ ہن قرآن دے آن تو بعد جڑا انسان اس قرآن دے نال جڑ جائے گا وہ حقیقی انسان بن جائے گا۔ جڑا انسان اس قرآن تو دور ہو جائے گا وہ دنیا دیاں ساریاں ڈگریاں اور دنیا دیاں ساریاں یونیورسٹیاں تے کالجاں دے سرٹیفکیٹ حاصل کر لے، دنیا جنوں علم کہہ رہی ہے وہ سارا علم حاصل کرے، قرآن تو محروم رہ کے کوئی MBBS کر لے، قرآن تو محروم رہ کے کوئی انسان LLB کر لے۔ ٹھیک ہے، اب بس ٹھیک ہو گئے، چلو ہو گئے، بس اتنا ہی ٹھیک ہے، بس ہونا کسا جی اگے نہیں لڑنے، اور شاہ جی دے منڈے کو نہیں سی لڑیا تو میرے کو کتوں ہی لڑنا ہے۔ اللہم صل علی محمد، کدھر گیا آپ؟ کدھر غصہ ہی نہ جاتے ہیں جی؟ ماشاءاللہ صحت ہے نا جی، یہ انہوں نے اپنے حساب نہ بنوایا۔ ماشاءاللہ شاعر توحید و سنت محترم حافظ عبدالعظیم ربانی صاحب لاہور تو تشریف لے آئے، تو انہوں اپنے خوبصورت کلام نال بھی محظوظ کرن گے۔ بڑی محبت اور توجہ درکار۔ قرآن تو دور رہ کے انسان
دنیا دیا ساریاں ڈگریاں حاصل کر لوے، جو قرآن تو دور ہے، صحیح معنی دے اندر انسان نہیں بن سکتا۔ انسان واسطے قرآن لازم ہے۔ انسان دی بہترین زندگی دا طریقہ اللہ دا قرآن دسے گا۔ میڈیکل سائنس ہے، وہ ایک فن ہے، وکالت ہے، وہ ایک فن ہے، اور کیمسٹری ہے، وہ فن ہے، بایو ایک فن ہے، الجبرا ایک فن ہے، فزکس ایک فن ہے، جغرافیہ ایک فن ہے۔ تمام کالجات یونیورسٹیاں دے اندر جو پڑھایا جا رہا ہے وہ علم نہیں، وہ فن ہے۔ علم وہ ہے جو رب کائنات نے آمنہ دے لال دے دل تے نازل فرما چھڑے، وہ علم ہے، بقایا فن ہے۔ دنیا دے فنون دے ماہر اگر حقیقی علم تو، علم ربانی تو محروم رہن گے، درندے بن جان گے۔ وکیل ڈاکٹرانو وڈ وڈ کھان گے۔ ڈاکٹر انسان دے آزادی سمگلنگ دا، چوری دا، گردے چوری اور جسم دے آزاد چوری کرن دا کاروبار کر کے درندے بن جان گے۔ دنیا دے بڑے بڑے سائنسدان درندے بن جان گے۔ دنیا دے بڑے بڑے انسان درندے بن جان گے اگر علم ربانی تو محروم رہن گے، انسانیت تو محروم ہو جان گے۔ فرمایا پھر کیفیت کیا ہے؟ لہم قلوب لا یفقہون بہا ولہم اعین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کالانعام بل ہم اضل۔ یہ تے ڈنگر نے، یہ تے جانور نے، بلکہ جانوراں تو بھی بدتر نے۔ اور انسان کون نے؟ جڑے علم ربانی دے حامل بن جاندے نے۔ انہیں انسان جدو انسان اپنی حقیقت تو آگاہ نہیں ہوئے گا، سائنس دیاں تھیوریاں، سائنس دے تجربے، سائنس دے نظریات بدل دے آئے، سال ہر سال تو بدل دے آئے۔ انسان کہنے لگے باندر تو بنے ہاں، پہلو باندر سی، پھر انج ہوندا ہوندا انسان بنیا، پھر جدید ٹیکنالوجی آئی، انہیں جدید نظریات پیش کیتے۔ زمین پہلو کی سی، بعد وچوں جدید نظریات آئے، بڑے بڑے دعوے اور بڑے بڑے نظریات باطل ہوئے، لیکن قرآن دا نظریہ جڑا 1400 سال پہلوں سی، آج بھی دنیا او دا تجربہ کرے تے اللہ دی قسم روزے روشن دی طرح ایاں تے 100% سچ ثابت ہوئے گا۔ اللہ دی اس کتاب دے اندر انسان دی ابتدا تو لے کے انتہا تک، انسان دے عروج اور بلندی دے حضرات ذرائع اس کتاب دے اندر موجود نے۔ انسان واسطے مضرات کی نے، نقصانات کی نے، اس کتاب دے اندر موجود نے۔ انسان نے اپنی روح نو کیویں چارج کرنا ہے، انسان نے اپنے وجود نو کیویں زندہ رکھنا ہے، انسان دی زندگی دے تمام رموز و اوقاف تانوں اللہ دا قرآن بیان کرے گا، جو کائنات دی کسی کتاب دے وچوں تانوں نہیں ملن گے۔ انسانیت ملے گی قرآن دے وچوں، انسان نو اپنا حقیقی مقام ملے گا قرآن دے وچوں، اور ابتدا تو، بلکہ ابتدا تو ہی پہلو ابتدا ہے، ابتدا دے وچ تے کچھ ہے نا، اس تو پہلو دا تذکرہ کیتا جدوں کچھ بھی نہیں سی، قرآن نے پھر ایدا مڈ جتھوں بجا ہے نا او دا ذکر فرمایا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دی تھوڑی جی سیر کریے، اور پھر میں اپنا پیغام تواڈے سامنے رکھنا ہے۔ بڑی محبت اور توجہ درکار ہے۔ اللہ قرآن دیاں رحمت دیاں چھٹاں نو ساڈے دلاں دی بنجر زمین دی سیرابی دا ذریعہ بنا دے۔ آمین اچھی کہہ لو۔ فرمایا حل اتا علی الانسان، حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اے انسان آج تیرا نام ہے، آج تیری پہچان ہے، آج تیری ولدیت، آج تیرا شناختی کارڈ، آج تیری زوجیت، آج تیری قوم تے برادری،
اج تیرا حسب نسب اج تیرے تعلقات دے نال بڑیاں نسبتاں قائم تے دائم نے، لیکن بندے ایک او بھی ویلا تیرے تے آیا جدوں قابل ذکر چیز ہی نہیں سے، جدوں ہے ہی کچھ نہیں سے. هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذکورا. جدوں کچھ بھی نہیں سے پھر کی بنیا؟ انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. پھر اساں ایک نطفے چو پیدا کر کے پانی دے قطرے چو بنا کے تیرے کان بنائے، تیریاں اکھاں بنائیاں اور بنا کے چھڑ نہیں دیتا تینوں، تیرے وس تیرے ہاتھ چھڑ نہیں دیتا. انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. فرمایا پھر اساں تیری رہنمائی کر دیتی. اے بندیا تیرے سامنے رستہ ہے، اے حق دی راہ، اے باطل دی راہ، اے رحمان دی راہ، اے شیطان دی راہ، اے نجات دی راہ، اے عذاب دی راہ، اے جہنم دا رستہ تے اے جنت دا رستہ، اے حق دی راہ اے باطل دی راہ. ہن تیری مرضی تے اختیار ہے، جڑا مرضی رستہ چن لے، جڑی مرضی راہ نو اختیار کر لے. اساں تینوں اختیار بھی دے دیتا ہے، شاکر بن جا یا نہ شکرہ بن جا. اما شاکرا و اما کفورا. شکر گزار بن جا یا نہ شکرہ بن جا. اساں تیرے سامنے رستہ رکھ دیتا. ہن تو اپنی مرضی دے نال یا شاکر بن جا یا نہ شکرہ بن جا، کافر بن جا. رب کائنات نے انسان دی حقیقت بھی دس دیتی، ایدی اصلیت نو بھی بیان کر دیتا. فرمایا اصل دے اندر انسان ہے ہی نہ شکر آئے، انسان ہے ہی تھوڑ دل آئے، انسان ہے ہی جلد باز ہے، انسان ہے ہی بڑا کمزور دل والا ہے، انسان ہے ہی بڑا اجلت پسند ہے. اور فرمایا اے انسان اپنے رب دی پہچان کر، هو الذی احیاکم ثم یمیتکم ثم یحییکم ان الانسان لکفور. حالانکہ اساں پیدا کیتا پھر اسی مار دیاں گے پھر دوبارہ زندہ کران گے، اس کے باوجود انسان نہ شکر آئے، انسان کفور ہے. انسان جیڑا ہے اے بڑا ہی نہ شکر آئے اپنے پروردگار دا. ایک مقام تے فرمایا ان الانسان لکفور مبین. بہت ہی بڑا نہ شکر ہے، بڑی سری نہ شکری کر دے. حضرات ذرا غور کرے آج ہے رب کائنات نے پیدا کیتا ہے. حضرت انسان دی تخلیق ابتدا ارتقا اللہ دا قرآن بیان کر رہے ہیں. انسان دی زندگی دے سارے معاملے رب دا قرآن بیان کر رہے ہیں. اور جڑا قرآن تو دور جائے گا اور رحمان دے بیان تو دور جائے گا، وہ اپنی اصل نو پہچانن تو دور جائے گا، اپنی حقیقت تو غافل ہو جائے گا. جبکہ اللہ دا قرآن تعارف کروا رہے ہیں، اللہ دا قرآن پہچان کرا رہے ہیں. حضرت انسان اے نہ آکڑیا نہ کر، اے نہ تکبر نہ کریا کر. قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً وَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ایک باری پھر کہو سبحان اللہ.
رب کائنات دا قرآن انسان دی تخلیق دے مراحل بیان کر رہے ہیں اور کتے انج اعلان کیتا دل لگاؤ اللہ دے قرآن دی طرف. قرآن روحاں دی غذا بھی ہے, قرآن انسان واسطے لوگوں مشعل راہ بھی ہے, اے بیماراں لئی دوا بھی ہے, اے مریضاں لئی شفا بھی ہے. میں قربان جاواں رب کائنات دا قرآن انج بھی اعلان کر رہے ہیں وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِّن نُطْفَةٍ. اے تیرا مڈ, اے تیری ابتدا, اے تیرا آغاز, اے تیری اوقات, اے تیری حقیقت. من نطفتن فرمایا انا, اے حضرت انسان ذرا غور تے کر, ان کنتم فی ریب من البعث فانا خلقناکم من تراب ثم من نطفت ثم من علقت ثم من مضغۃ مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم ونقر فی الارحام ما نشاء الى اجل مسمى ثم نخرجکم طفلا. ذرا قرآن تے غور تے کرو. ثم نخرجکم ماں دے پیٹوں طفلا ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفى ومنکم من يرد الى ارذل الامور لكي لا يعلم من بعد علم شيئا وترى الارض هامدة واذا انزلنا عليها الماء اهتزت وربت وانبتت من كل زوج بهيج. اچھی پڑھو سبحان اللہ. اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں. حضرات جدوں تک انسان قرآن وال نہیں آئے گا اپنی حقیقت تو دور رہے گا, اپنی اصلیت تو دور رہے گا, انسانیت تو دور رہے گا. حضرات قرآن انسان نو انسانیت سکھا رہے ہے, بندیاں وال رب دی رحمت دا پیغام بن کے آئے ہے, کائنات دے لوگاں دی طرف اللہ دی رحمت دی چٹھی بن کے آئے ہے, اللہ دی محبت دا لیٹر بن کے آئے ہے. اور حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگان نے تعارف کرانا اس قرآن دا تے توجہ پتا کی کہنا, اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے. اے چٹھی آسمانی اللہ جڑی تیرے والوں چٹھی آئی سانو پڑھن دی توفیق عطا فرمائے, سانو سمجھ کے دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمانا. اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے, کلن والا دا رب رحمان ہے. ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے, لوح محفوظ وچوں کلی الہیا, اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. اور فرمانا کھول کے کن سن لے فیصلہ بات روشن ضمیرو, فرمانا کھول کے کن سن لے میرے آویرا ہوئے, کھول کے کن سن لے میری یہ پہنانی, پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی, ایسی جہان اتے بیٹھ نہیں رہنا نی, آج کل موت تیرے سر اتے آئیا, اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. حضرت انسان تیرے واسطے قرآن ایڈا لازم ہے. قرآن تو بغیر انسان لوگو حیوان بن جاندہ ہے, قرآن تو بغیر انسان لوگو درندہ بن جاندہ جے. رب کائنات نے بیان فرمایا ہے اپنی ابتدا تے غور کر, اسا کتھوں آغاز کیتا ہے, تینوں کیویں ماں دے پیٹ وچ پیدا کیتا, اور مٹی دے چند ذریاں نوں اٹھا کے پانی دا قطرہ بنایا ہے, پانی دے قطرے چو گاڑا خون, گاڑے خون چو
چو گوشت دا لوتھڑا، گوشت دے لوتھڑے چو ہڈیاں، پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھایا ہے. سمان شانا خلقن آخر، خلقن آخر فتبارک اللہ احسن الخالقین. او دے تو بہتر تخلیق کرنے والا دوجا کوئی نہیں. پھر آؤ اپنے اس مالک نو پہچان، اپنے پروردگار والا آؤ جس رب نے تیرے اتے ایسا احسان کیتا. اس اللہ نے کی کیتا؟ فرمایا یا ایھا الانسان. انسان دا موضوع بیان ہو رہے ہیں، انسان دا عنوان بیان ہو رہے ہیں. یا ایھا الانسان ما غرک، ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. سبحان اللہ سبحان اللہ. فرمایا بندے ہاں ذرا غور تے کر، کیڑی چیز ہے جنہیں تینوں تیرے رب تو دور کر دیتا ہے، اور کیڑی شے ہے جنہیں تینوں تیرا رب بھی پلا دیتا ہے. حالانکہ تیرا رب تے او آ جنہیں تینوں پیدا کیتا، پھر تیرے خوبصورت اعضاء برابر تیرے اعضاء بنا دیتے، پھر تیرا ڈیزائن بنایا، تیری نوک بلک نو سنواریا. اس رب تو علاوہ دس تے صحیح کیڑا ہے جنہیں تیرے واسطے کچھ کیتا ہوئے. تیرا رب ہوئے جنہیں تیرے واسطے انہا کچھ کیتا. زمین بنائی، آسمان بنایا تیرے واسطے، سورج چند ستارے پہاڑ ہواواں فضاواں، اے لوکو بارشاں، زمین چو نکل والی انگوریاں، میوے باغات، پھل فروٹ، سبزیاں، ترکاریاں، اس رب نے تیرے واسطے کی نے کیتا. اور اینا کیتا، اینا کیتا. آنکھ بند کر، تیرے اندر او دی قدرت دے شاہکار، آنکھ کھول تیرے سامنے او دی قدرت دے شاہکار. اینا کیتا، اینا بھی نہیں زور لگیا. پھر کہہ لو اللہ دیاں نشانیاں، خالق کائنات دی تخلیقات غور تے کر. اینا کیتا، اینا بھی نہیں زور لگیا. اللہ باجوں تینوں کیڑا ہور لگیا. اللہ زندہ باد. اینا اینا کیتا، اینا کیتا، اینا بھی نہیں زور لگیا. اللہ باجوں تینوں کیڑا ہور لگیا. اللہ باجوں تینوں کیڑا ہور لگیا. اور حق دیوے ہور نو جو ہووے ہور دا، حق دیوے ہور نو جو ہووے ہور دا، او دے اتے حد لگدا ہے چور دا، او دے اتے حد لگدا ہے چور دا. اور شرک کرن والا مینوں چور لگیا. مشرک چور ہے وے کہ نہیں؟ حق رب دا ہے تے دیندا اور نو پیا ہے. اللہ دے حق دے اندر چوری، اللہ دے حق دے اندر چوری. حق دے وے ہور نو جو ہووے ہور دا، او دے اتے حد لگدا ہے چور دا. تا شرک کرن والا مینوں چور لگیا، شرک کرن والا مینوں چور لگیا. اللہ باجوں تینوں کیڑا ہور لگیا. اس رب نے تیرے واسطے کی نہیں کیتا. میں قربان جاواں جڑا انج اعلان کر رہا ہے، فرمایا هو الذی احیاکم ثم یمیتکم ثم یحییکم. اور رب ہے جنہیں تینوں پیدا کیتا، پھر تینوں مار دے گا، پھر دوبارہ اپنے سامنے کھڑا کرے گا. ان الانسان لکفور.
یہ تے ہے ہی نہ شکر ہے انہیں اینا کچھ کیتا پھر بھی ادا حق دین دی واری آئے ہوراں دے در تے ٹر جاندا ہے حضرات را غور کرے آجے قرآن دس دائے پیا انسان نے متھا کیویں چکانا ہے قرآن دس دائے پیا انسان نے اک کیویں استعمال کرنی ہے قرآن دس دائے انہیں زبان کیویں استعمال کرنی ہے قرآن دس دائے انہیں ہاتھ کیویں استعمال کرنا ہے قرآن دس دائے انہیں پیٹ دے اندر لقمہ قادہ پہنچانا ہے قرآن دستا ہے پیا زندگی کیویں گزارنی ہے قرآن دستا ہے پیا انسان دا مقام کی ہے انسان دی حیثیت کی ہے انسان دی عظمت کی ہے قرآن آیا ہے صاحب قرآن لے کے آئے قرآن پڑھ پڑھ کے دسیا انسان دا مقام کو دسیا ہے انسانیت دی معراج نو انسان نو انسانیت دی معراج تے پہنچایا ہے انسان دی اصل حقیقت دے سامنے رکھی ہے پاک پیغمبر نے آ کے قرآن پڑھیا ہے انقلاب کیا گیا ہے اور محبت دا پیغام سمیٹے آجے نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے اچھی کیا لو نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے اور وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے اچھی کیا لو انسان نو دا اصل مقام ملے ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے آن نال قرآن دے آن نال قرآن دے اپنام دے نال وہ آئے جب تو انسان کو فرشتوں کے سلام آئے وہ آئے جب تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی سکھانے آدمی کو آدمی کا احترام آئے قرآن تو بغیر انسان دی قدر کر سکدا لوگوں وکیل جانور بن گئے وکیل وڈ کھاندے نے کوئی وکیل ہوئے تے میری گل دا غصہ نہ کرے جڑا وکیل دین والا ہے قرآن والا ہے اللہ دی قسم ہے جڑا علم ربانی دا حامل بن کے LLB کرے علم ربانی دا حامل بن کے قرآن پڑھ کے لوگوں MBBS کرے لاہور دے کئی کالجاں دے اندر کئی سالاں تو جڑے ڈاکٹر MBBS کر کے میڈیکل کر کے ٹاپ تے آ رہے ہیں نا کئی سالاں تو ٹاپ تے آن والا ہر طالب علم حافظ قرآن نکل رہا ہے یعنی رب دی کتاب نو سینے چ جمع کر لیا بندیاں دی کتاباں دے اگے کی حافظ قرآن دنیا دے ہر شعبے دا کامیاب انسان بن جاندہ ہے اور جڑا قرآن تو محروم روے دنیا دیاں ساریاں ڈگریاں حاصل کرے سچا انسان بن سکدا مسلمان تے بات دی بات سچا انسان نہیں بن سکدا انسانیت تو محروم رہ جاندا ہے اس واسطے لوگو رب دا قرآن انسان واسطے اتنا لازم و ملزوم ہے میں قربان جاواں میرا کملی والا محبوب آئے رب کائنات دیاں دتیاں ڈیوٹیاں دے مطابق قرآن پڑھ دینے پہ ڈیوٹی کیا ہے یتلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ پاک پیغمبر آئے محبوب قرآن پڑھ دینے پہ قرآن پڑھ کے رب کائنات دی طرفوں دیتیاں ڈیوٹیاں پوریاں کر دینے یتلو علیہم آیاتہی ویزکیہم محبوب ایتاں پڑھ کے قرآن سنا کے انہاں دے دلان دے زنگ اتار دے پاک پیغمبر قرآن پڑھ دینے پہ انہاں نو اندروں بھی پاک کر دینے پہ باہروں بھی پاک کر دینے پہ ویزکیہم
قرآن پڑھ پڑھ کے میرا محبوب معاشرے نو پاک کردا ہے پیا. پاک معاشرے دی کملی والے محبوب نے بنیاد رکھی ہے اور انقلاب آ گیا ہے. قرآن دی اس آیت دا ترجمہ حضرت شیخ القرآن نے کرنا پتہ کی کہنا, اے مکے چن چڑھیا جگ لو ہوئی, مکے چن چڑھیا جگ لو ہوئی, کالی کفر دی رات مکان آیا اور راہوں پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وکھاؤن آیا اور پھسے ہوئے گناہاں دی وچ دل دل باؤں پھڑ مشفق بنے لاؤن آیا. اے مینوں دیو اے سانوں دیو مبارکاں آن لوکو ساڈے ستے نصیب جگاؤن آیا. میں قربان جاواں آیا صاحب قرآن آئے, قرآن لے کے آیا ہے اور قرآن دی برکت دے نال مکے دے بدو صحراواں دے بادیا نشین قوم دے ہاتھی تے راہبر بن گئے, رہنما بن گئے. ایسیاں کھچاں پہ گئیاں کتاب وال, ایسیاں کھچاں پہ گئیاں قرآن وال. فرمایا محبوب سونیا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تفید من الدمع مما عرفوا من الحق. انہاں نے حق پہچان لیا ہے. ہن قرآن دی آیتاں انہاں دے کنی پیندیاں نے, انہاں دیاں اکھاں ڈل پیندیاں نے, قرآن دے نال ایسا جڑ گئے نے, قرآن پاک دے نال ایسا پیار پہ گیا ہے. میں قربان جاواں جنہاں نے حق نو پہچانے ہیں, قرآن ہی تے حق کے. انا انزلنا الیک الکتاب بالحق, اچھی پڑھو, انا انزلنا علیک الکتاب بالحق. اور کدے فرمایا ہے تلک آیات اللہ نتلوہا علیک بالحق. اے سونے محبوبہ اساں تواڈے اُتے قرآن نو حق بنا کے نازل کیتا ہے. قرآن دیاں آیات حق بن کے آئیاں. لوگوں میں قربان جاواں کتے میرا پروردگار انج اعلان کر رہا ہے وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِن رَّبِّهِمْ. قرآن ہی تے حق بن کے آئے. اس حق نال جڑ جاؤ, اس حق نال پیار پا لو. صاحب قرآن لے کے آئے, قرآن پڑھ کے سنایا ہے. معاشرے دے اندر انقلاب آ گیا ہے اور کوئی بھی معاشرہ لوگو قرآن تو بغیر کامیاب معاشرہ نہیں بن سکتا. ریاست مدینہ دی بنیاد اللہ دے قرآن دے اصولاں تے رکھی گئی. ریاست مدینہ دا قانون اللہ دا قرآن بن گیا, ریاست کامیاب ہو گئی. لوگو قرآن جس خطے تے نافذ کر دیتا جائے, زمین بھی اپنا سینہ پھاڑ کے خزانے باہر کٹ دیندی ہے. آسمان تو بھی رب دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے. قرآن جس جسم وچ آ جائے وہ جسم برکت والا بن جاندا ہے. قرآن جس زمین تے نافذ کیتا جائے اور زمین برکتوں والی بن جاندی ہے. ایتھے ہر چیز موجود ہے. پاکستان دی زمین دے نیچے معدنیات موجود نے, ساڑھے کو لویا موجود ہے, حتیٰ کہ ساڑھے کو سونا موجود ہے بلوچستان دے پہاڑاں دے اندر. اور جناب زمین دے نیچے تیل موجود ہے, ہر معدن موجود ہے, چارے موسم موجود نے, سارا اناج موجود ہے, ہر پھل موجود ہے. لیکن اس کے باوجود اسی مقروض ہاں, ملک مقروض ہے, ہر پیدا ہونے والا بچہ مقروض ہے. قرآن تو دوری دا نتیجہ ہے, ہر نعمت موجود ہے پر پوری نہیں پیندی. اور سعودی عرب جدوں تک انہوں نے قرآن دے اصولاں تے اپنے ملک نو چلایا, انہوں بھی ہلدے نے پے تے قرضے بھی لینے پہ گئے نے. اور جدوں تک قرآن اور زمین تے موجود سی, قرآن دیاں ایتاں دے بورڈ لگے, سڑکاں تے قرآن, بورڈ لگے قرآن, آیات لکھیاں,
बसां 'च जनाब कुरान दियां आयात, कारां दे उत्ते कुरान दियां आयात, दीवारां दे उत्ते कुरान दियां आयात। शेरे पाकिस्तान हजरत मौलाना मंजूर अहमद साहब हाफिज़हुल्लाह बड़ी सोहनी वंड करते हैं, आंदे ने सऊदी अरब जाओ ना, कुरान ही कुरान है, कुरान ही कुरान है। ते अल्लाह दी रहमत पता किवें आ, पहाड़ खोदते ने विचों सोना निकल आउंदा है, जमीन च टप्पा मारते ने थल्लों तेल निकल आउंदा है। कुरान नूं अपनाया ते इन्नियां बरकतां ने, असां कुरान नूं छड्ड दित्ता, असीं टप्पा मारने आ थल्लों सप निकल आउंदा है। गल ते शेरे पंजाब दी ठीक है, हकीकत है, गल है जी। अच्छा माशा उमरे ते ने शेरे पंजाब, अल्लाह उन्होंने सेहत आफियत वाली लंबी जिंदगी अता फरमाए, अल्लाह उन्होंने इबादत फरमाए। हज़रात गौर करो, कुरान तो दूरी बड़ियां नेमतां दी मौजूदगी दे बावजूद मुल्क मकरूह है, अल्लाह सानू कुरान वाला बना दे, अल्लाह सानू कुरान नाल सच्चा प्यार अता कर दे। हज़रात कुरान वालियां कौमां उरूज वालियां कौमां बन जांदियां ने, ये ते कुरान दे फैसले भी ने रब्बे कायनात दी तरफों, हज़रात ऐलान भी ने और जमानतां भी ने। कुरान वाले बन जाइए, साडे घरां विच कुरान आ जाए, साडे जिस्मां विच कुरान आ जाए, साडियां जुबानां ते कुरान आ जाए, और दुआ भी कर लिया करो। दुआ हज़रत शेखुल कुरान दी दुआ, हज़रत शाह जी शेखुल कुरान रहमतुल्लाह अलैह दी दुआ, हज़रत मौलाना अब्दुल्ला शेहूपुरी साहब, मोहतरम जनाब तारिक रियान साहब, बरादरान दाएं बाएं तशरीफ फरमा, दिल लगाओ दुआ करनी। ते पता की कहना, फरमाना मैं पढ़दा रहा कुरान अल्लाह, आमीन भी कह छोड़ो, मैं पढ़दा रहा, मैं पढ़दा रहा कुरान अल्लाह। असां ते दुआ अपनी अखीं पूरी हुंदी वेखी है, आखिरी जुमा पढ़िया, आखिरी जुमा मौलाना अब्दुल्ला शेहूपुरी साहब हाफिज़हुल्लाह तशरीफ फरमा ने, मैं विचों साजिद कढ़ दिता है, तुसी हुण जानशीन हो हज़रत हाफिज़ मोहम्मद अब्दुल्ला साहब शेहूपुरी रहमतुल्लाह। साजिद ना लिखिया करो चाचा जी, अगो तो ना मौलाना हाफिज़ मोहम्मद अब्दुल्ला साहब शेहूपुरी हाफिज़हुल्लाह होते रहमतुल्लाह अलैह हो गए ने ना। ये यादां इंजी ताज़ा रहन, ये बहारां इंजी लगियां रहन, माशाअल्लाह दिल लगाओ। आखिरी जुमा पढ़िया है हज़रात, इथों जामिया सल्फिया तो जाना, जुमा पढ़ना बुजुर्गां दे पिछे, आखिरी दम तक ये दुआ असां पूरी हुंदियां वेखी है। फरमाना मैं पढ़दा रहा कुरान अल्लाह, तेरे जिक्र च रतबुल लिसान अल्लाह, मेरी पढ़दे आई निकले और साड़ी पढ़दे आई निकले जान अल्लाह, मेरी पढ़दे आई निकले जान अल्लाह, मिले पाक नबी दा बेड़ा है। इत्थे आ जाओ, असी तो हैरान हो गए तुहाडी परवाज़ तो माशाअल्लाह, अज हैरान कर दिता। आलम मसालम मरम जनाब मुदस्सर अजीज साहब, मेरे मोहसन, मेरे अजीम बरादर मुशफिक तशरीफ ले आए, मरहबा। सांगले सन, गल हुई है, तारिक साहब ने गल कराई, कहने लगे मैं आया जी, अल्लाह तुहाडा सफ़र तुहाडी निजात दा ज़रिया बनाए। हज़रात ए मुहब्बत ए प्यार, अल्लाह अपनी रहमत दे नाल दीन दी वजह तो ये जड़े रिश्ते, ये जड़ियां मेरी वालदा ते मोहतरम मुदस्सर अजीज साहब दी वालदा ने कुरान पाक कट्ठियां हिफ्ज कीता है और बाद चो कट्ठियां दौर कर दी होंदी, पूरा कुरान हाफिजा। मेरी वालदा मोहतरमा भी कुरान दी हाफिजा, मुदस्सर साहब दी वालिदा भी, अल्लाह ताला इन्हां नूं अपनी रहमत दे नाल उन्हां दा सदका जारिया बनाए, मैनू भी भाई जान नूं भी, और उन्हां दोवां कर्मां वालियां नूं अल्लाह अपनी रहमत दे नाल कुरान दे इस साथ दी बरकत दी वजह तो अल्लाह कबरां नूर नाल मुनव्वर फरमा। हज़रात दिल लगाए मोहब्बत दे नाल दुआ करनी, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, तेरे जिक्र च रतबुल लिसान अल्लाह, मेरी पढ़दे आई निकले और साड़ी पढ़दे आई निकले जान अल्लाह, मिले पाक नबी दा बेड़ा है। मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जग ते को फेरा है, इथों नजर बचा के तुर चलिए, साडा अगे सफर लमेरा है। अल्लाह अगलियां मंजिलां भी आसान कर दे। हज़रात कुरान दा साथ बड़ी अजमत वाला है, कुरान पाक नाल वफा कर लो, कुरान दुनिया विच भी वफा कर दे। अल्लाह दी कसम उठा के कहीं ना, कुरान कबर विच भी वफा कर दे, कुरान कल हशरे च भी वफा करेगा। मेरी सरकार फरमांदे ने, बंदा कबर चो निकलेगा ना तो कोई रिश्तेदार नेड़े
والدین قریب نہیں آؤ گے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی. کوئی بھی نیڑے نہیں لگنا، نہ ماپے نہ بہنا پرا نہ یار دوست نہ کوئی سجن بیلی نہ رشتہ دار، کوئی نیڑے نہیں آئے گا. حضرات منظر ہے جدوں قبراں دے وچوں باہر نکلنا ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو خوبصورت نوجوان آ جان گے، ایک سجے گٹوں پھڑ لے گا، ایک کھبے گٹوں پھڑ لے گا. آ چلیے جنت، آ چلیے جنت. ایک کہے گا جنت بھی چلنے ہیں، پہلو اپنا تعارف تے کراؤ، تسی ہے کون؟ ایک کہن گے نہیں پہچانیا. ایک کہے گا میں ماہ رمضان، دوجا کہے گا میں رب دا قرآن. آ دوویں چلیے جنت دے اندر. اللہ دی قسم اٹھا کے کہنا قرآن نال وفا کرے آ جائے. قرآن بڑا وفادار ہے، یہ تے قبر وچ بھی وفا کردا ہے، یہ تے حشر وچ بھی وفا کردا ہے. میرے محبوب نے فرمایا لوگو اپنے گھراں نوں قبرستان